میں خطاب کے لیے دعوت دیتا ہوں مقرر ذیشان، مقرر شعلہ بیان، انداز حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمہ اللہ تعالی، حضرت مولانا عدیل احمد گرجاکی صاحب۔ نعرہ لگائیے، نعرہ تکبیر! یار یہ سستی چھوڑیں، نعرہ تکبیر! عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، ختم نبوت، ختم نبوت، عظمت صحابہ، شان صحابہ، حضرت مولانا عدیل احمد گرجاکی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ اولئک مبرؤون مما یقولون۔ سامعین محترم، قابل صد احترام علماء کرام، اس جگہ تے بیان کرنا میرے واسطے خاصا مشکل کام ہے کہ میرے اساتذہ سٹیج دے اوپر موجود نے۔ اصلی سبق میں سنان لگا، پہلا جڑے آندے سن اسی سبق سنان آئے ہیں وہ تے چلو ماشاءاللہ کسر نفسی کو لوگ کم لے رہے سن۔ سبق تے میں سنا لگا کہ اساتذہ میرے ماشاءاللہ سٹیج تے موجود نے۔ اللہ کو دعا ہے کہ اللہ انہاں دی موجودگی چ مینوں دو چار باتاں تواڈے گوش گزار کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات، میرے ذمے عنوان احباب نے لگایا دفاع صحابہ۔ آج دے اس دور دے اندر
میں بڑے ایسے لوگوں ذاتی طور تے بھی جاننا اور سندیاں سناندیاں بھی رہی دے، بڑے بڑے پڑھے لکھے اس طرح دیاں باتاں کردے نے، معاذ اللہ العیاذ باللہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے اوپر اگر ایک طبقہ تنقید کر دے، انہاں دے اوپر بکواس کر دے، اور اسی اہل السنت دے علماء اگر او دا جواب دینے یا رد عمل ظاہر کرنے تے بڑے بڑے پڑھے لکھے لوگ آندے نے جی تسی چپ کاریا کرو، تانوں کادی ٹینشن ہے؟ او اگر گل کردے نے تے آپ ہی او جانن تے اونا دا رب جانے، تسی کانوں ماحول نو خراب کر دے ہو؟ تسی خاموشی اختیار کر لیا کرو۔ حضرات، میرے ناقص جے علم دے مطابق جیڑا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے خلاف بکواسات سن کے، تنقید سن کے اور خاموشی اختیار کر جائے، میرے ناقص جے علم دے مطابق انہوں اپنے ایمان دا فکر کرنا چاہیے کہ او دے اندر ایمان بھی ہے کہ کوئی نہیں، او دا دل ایمان تو خالی تے نہیں ہو چکیا۔ اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ، گج کے کہو، اچھی آکھو، حالے 12 بجے نے تے تواڈے تے نہیں نہ بجے، گج کے کہو محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا دفاع کرنا اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ دا طریقہ ہے، رب دی سنت ہے، اور جنہ دا دفاع عرش والا رب کرے اونا دے خلاف بکواسات سن کے اج دا کلمہ گو مسلمان خاموش ہو جائے، میں کس طرح انہوں مسلمان مننا تے کمیں انہوں مومن تسلیم کراں؟ حضرات، اگر اسی صحابہ دا دفاع کرنے ہیں، اسی اللہ رب العالمین کو لو یہ طریقہ سکھے ہے، رب دی سنت ہے، اللہ دا طریقہ ہے صحابہ دا دفاع کرنا، تسی سارے اللہ دے طریقے نو اپنان واسطے تیار ہو؟ انشاءاللہ دفاع صحابہ ہوندا رہے گا جب تک تسی زندہ ہو۔ انشاءاللہ اللہ دی رحمت نال صحابہ دی شان میں جو کوئی فرق پا سکدا نہیں پا سکدا، رب دی سنت ہے۔ اور میں ایسے بات تے چند آیات تو آڈے گوشت گزار کرنیاں نے رب دے قرآن وچوں کہ اللہ دا طریقہ ہے نبی پاک دے صحابہ دا دفاع کرنا۔ ایک آیت میں شروع چ پڑھن لگا جیڑی اکثر میرے تو پہلے علماء خطبہ پڑھ چکے نے، پہلے پارے دی آیت کہ جدوں منافقہ نے پیغمبر علیہ السلام دے صحابہ نو معاذ اللہ بے وقوف آکھیا، انہاں نو العیاذ باللہ کم عقل آکھیا، بے وقوف جدوں انہاں معاذ اللہ صحابہ کرام نو آکھیا تے میرے رب نے فوراً او دا جواب دیتا اور اپنے نبی دے صحابہ دا دفاع کیتا۔ رب دا قرآن سنو، انہاں کی آکھیا تے رب نے او دا جواب کی دیتا۔ اب دیکھو نا قرآن نے ذکر کیتا ہے، اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔
اللہ فرماتے ہیں جدو انہاں کافراں نو منافقاں نو آکھیا گیا ایمان لے آؤ اونج جویں ابو بکر و عمر عثمان و علی ایمان لے آئے نے، ایمان لے آؤ اس طرح جویں میرے نبی دے صحابہ ایمان لے آئے نے۔ انہاں بے وقوفاں انہاں کافراں منافقاں نے اگوں آکھیا انؤمنو کما آمن السفہاء، اسی انج ایمان لے آئیے جویں معاذ اللہ بے وقوف ایمان لے آئے نے۔ العیاذ باللہ انہاں میرے پیغمبر دے صحابہ نو بے وقوف آکھیا، میرے رب نے خاموشی اختیار نہیں جے کی تھی۔ او مسلمانوں صحابہ دی عظمت سنن آن والے ہو، صحابہ دی عظمت پیچھے جانا دیاں قربانیاں دین دا دعویٰ کرن والے ہو، رب دی سنت نو ویکھیا جے، اللہ دے طریقے نو ویکھیا جے۔ اللہ نے اے نہیں آکھیا پھر کسے موقع تے جواب دیاں گے، رب نے اے نہیں آکھیا موقع محل ویکھ کے جواب دیاں گے، اللہ نے اے نہیں آکھیا چلو ہون خاموشی اختیار کر جانے ہاں پھر کدی گل کر لواں گے۔ جدوں انہاں نے میرے نبی دے صحابہ نو بے وقوف آکھیا، عرشاں والے رب نے فوراً حرف تنبیہ استعمال کیتا، فرمایا الا، الا دا معنی خبردار، توجہ کر لو، متوجہ ہو جاؤ۔ اللہ تو سانو خبردار کر کے کی دسنا چاہنا ہے؟ اللہ تو خبردار کر کے دنیا والیاں نو کس بات دی طرف متوجہ کرنا چاہنا ہے؟ فرمایا میں اپنے صحابہ دا دفاع کرن لگا، خبردار انہم ہم السفہاء ولکن لا یعلمون، اے جڑے میرے نبی دے صحابہ نو بے وقوف آندے نے، میں رب کہنا اے آپ ہی بے وقوف نے، اے علم نہیں رکھ دے، انہاں نو بے عقلاں نو پتہ ہی نہیں، اے آپ جاہل تے بے وقوف نے۔ حضرت اگے فرما رہے سن مولانا ابو یحییٰ نور پوری، میرے رب دی سنت ہے، میرے رب دا طریقہ ہے کہ جو انہاں نے میرے نبی دے صحابہ نو آکھیا، میرے رب نے اوہی انہاں نو آکھیا، انہاں نبی دے صحابہ نو بے وقوف آکھیا، رب نے انہاں نو بے وقوف آکھیا۔ پتہ لگا اللہ دی سنت ہے کہ جو کوئی میرے نبی دے صحابہ نو آکھے گا اوہی انہوں آکھیا جائے گا۔ پھر گج کے بولو جڑا ابو بکر نو کافر آندا ہے او سارے کون نے؟ گج کے بولو کون نے؟ جڑا صحابہ نو بے ایمان آندا ہے سارے بولو کون نے؟ جڑے صحابہ نو فاسق آندے نے سارے کون نے؟ جڑے صحابہ نو فاجر کہندے نے سارے کون نے؟ اور جو کچھ میرے نبی دے صحابہ نو کہیں گے اللہ دے قانون دے مطابق آٹومیٹکلی اے سب کچھ بندے جان گے، اے کافر بھی بن جان گے، فاسق بھی بن جان گے، فاجر بھی بن جان گے، بے ایمان بھی بن جان گے، اے سلیل بھی بن جان گے، رسوا بھی ہو جان گے، اور انشاءاللہ قیامت تک ہوندے ہی رہیں گے۔ اے میرے رب نے اپنے نبی دے صحابہ دا دفاع کیتا ہے۔ آکھو گے کوئی اور بھی دلیل پیش کر، آؤ میں رب دے قرآن دا ایک اور مقام تواڈے سامنے پیش کراں۔ اللہ دے قرآن دا چوتھا پارا، اے سورت دا نام سورہ آل عمران ہے۔ اللہ نے جنگ احد دا تذکرہ فرمایا ہے، اور جنگ احد دے اندر پتا جے نا کہ ایک مقام ایسا بھی آیا کہ جدو صحابہ کرام دے پیر اکھڑ گئے اور جڑے صحابہ نو درے دے اتے میرے پیغمبر نے مقرر کیتا سی تیر اندازہ نو اتھوں نیچے اتر آئے، غلطی ہو گئی اور فتح شکست وچ بدل گئی، اور بعد وچ پھر اللہ نے میرے نبی دے صحابہ نو فتح دے دی تھی، لیکن اس وقت نبی دے صحابہ دے دل وچ بھی یہ خیال سی کہ ساڈی وجہ تو فتح شکست وچ بدل گئی ہے، اور میرے رب نو بھی پتا سی کہ بعد وچ آن والیاں نے نبی دے صحابہ تے تنقید کرنی ہے کہ اے جی مال دی خاطر اینا نبی دے حکم دی خلاف ورزی کر دیتی، اینا جناب جیتی ہوئی جنگ نو شکست وچ بدل دیتا،
انہاں نے ظالماں نے بعد وچ آن والیاں نے آکھنے حضرت عثمان میدان احد وچوں نس گئے سن، فلانا صحابی نس گیا سی، فلانا صحابی نس گیا سی. جیڑیاں بکواسات انہاں ظالماں منافقاں نے بعد وچ کرنیاں سن، میرے رب نے او دا دفاع پہلا ہی فرما دیتا. آکھو گے کتھے فرمایا؟ سنو ذرا رب دا قرآن کی آمد ہے. اللہ فرماندے نے وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعْدَهُ إِذْ تَحُسُّونَهُمْ بِإِذْنِهِ حَتَّى إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ وَعَصَيْتُمْ مِنْ بَعْدِ مَا أَرَاكُمْ مَا تُحِبُّونَ مِنْكُمْ مَنْ يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُمْ مَنْ يُرِيدُ الْآخِرَةَ ثُمَّ صَرَفَكُمْ عَنْهُمْ لِيَبْتَلِيَكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ. اینا لفظاں دے اتے غور کرنا. وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ. جدو اینا دے کولو غلطی ہوئی صحابہ کرام کولو درہ چھڑ دیتا تھلے آ گئے تے میرے رب فرماندے نے کوئی گل نہیں. تو آڈے بچو بعض ایسے نے جڑے دنیا چاندے نے تے بعض ایسے نے جڑے آخرت چاندے نے. اللہ نے میرے پیغمبر دے اینا صحابہ دی غلطی دے متعلق میرے نبی دے دور وچی اپنے نبی دے صحابہ دا دفاع کر دیتا. کی فرمایا؟ فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ. اے میرے نبی دے صحابہ بعد وچ آن والیاں نے تنقید کرنی ہے. انہاں آکھنا عثمان جنگ احد وچوں نس گئے سن معاذ اللہ، انہاں آکھنا فلانی صحابی نس گئے سن، انہاں آکھنا فلانا صحابی فرار ہو گیا سی. میں پہلا ہی اعلان کر دینا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ. اے جیڑی غلطی تواڈے کول ہوئی ہے میں تواڈی غلطی نو معاف فرما دیتا ہے. میں تواڈی غلطی نو کی کر دیتا ہے؟ معاف کر دیتا ہے. میرا رب اپنے نبی دے صحابہ دا دفاع اپنے نبی دی زندگی دے اندر کر دے. فرمایا لوکاں نے تنقیداں کرنیاں نے پر انہاں نو جدوں بھی کوئی تنقید کرے تسی اونوں قرآن سنا دینا. وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ. حضرت عثمان نو اللہ نے معاف کر دیتا ہے، دیگر صحابہ نو اللہ نے معاف کر دیتا ہے، درہ چھڑ کے آن والیاں نو رب نے معاف کر دیتا ہے، مال غنیمت کٹھا کرن والیاں نو اللہ نے معاف کر دیتا ہے. میرا رب اپنے نبی دے صحابہ دا دفاع کر رہی ہے. اور جے رب اپنے نبی دے صحابہ دا دفاع کر دے آج اسی اپنے نبی دے صحابہ دا دفاع کیوں نہ کریے؟ حالے بھی جے بات نہیں سمجھ آئی آؤ میں قرآن دا ایک اور مقام تواڈے سامنے پیش کرنا چاہنا. اے بھی پارا چوتھا ہی جے اللہ دا قرآن میں تواڈے سامنے رکھاں. اللہ دے قرآن دے اندر لکھی ہے لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَا قَالُوا وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حَقٍّ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ. اس آیت دا پس منظر ذرا سماعت فرما لو. یہودیاں دے ایک مقام تے نا میرے رب نے قرآن دی ایک آیت نازل فرمائی منزل الذی یقرض اللہ قرضا حسنا. کون ہے جڑا اللہ نو قرض حسنا دے وے؟ یعنی رب دا مطلب تے سی کون ہے جڑا اپنا مال اللہ دی راہ وچ خرچ کرے اللہ نو قرض حسنا دے وے اللہ نو دنیا آخرت دے اندر کئی گنا بڑھا کے عطا فرمائے گا. جدوں اے آیت اللہ نے اتاری تے یہودیاں نے کی آکھیا اے آمدے نے معاذ اللہ اللہ فقیر ہو گیا ہے. اسی
اسی دولت مند ہاں، ساڈے کولوں اللہ مال منگدا ہے، ساڈے کولوں اللہ قرض پیا منگدا ہے، اسی معاذ اللہ دولت مند ہو گئے ہاں، الیاذ باللہ اللہ فقیر ہو گیا ہے۔ جدو انہاں ظالماں نے یہ بات کی تھی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کول موجود نے، انہاں نے جدو انہاں دی زبان تو اللہ دی گستاخی دے کلمات سنے، اس یہودی دے منہ تے تھپڑ دے ماریا۔ اے یہودی کٹے ہو کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندے نے، آ کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم، تواڈے یار ابو بکر نے ساڈے ایک ساتھی دے منہ تے تھپڑ مارے ہے، اسی یہ کولو بدلہ لینا چاہنے ہاں، اسی ابو بکر دے منہ تے تھپڑ مار کے جناب قصاص لینا چاہنے ہاں۔ اللہ دے نبی نے فرمایا ابو بکر تو کیوں اے دے منہ تے تھپڑ مارے ہے؟ فرمان لگے اللہ دے نبی اس ظالم نے اللہ دی شان میں جو گستاخی کی تھی ہے، انہیں آکھے اللہ فقیر ہو گیا ہے، اسی دولت مند ہو گئے ہاں۔ تے اے یہودی مکر جاندے نے، آندے نے توبہ توبہ اسی تے اللہ دی گستاخی کاری نہیں سکدے، اساں اے بات نہیں آکھی، اگر اساں آکھیے ابو بکر نو آکھو کوئی گواہ پیش کرے۔ حضرت ابو بکر فرماندے نے سونیا گواہی کنے دینی ہے؟ اوتھے تے سارے ہے یہودی سن، میرے حق میں گواہی کون دے گا؟ تے حضرت ابو بکر رضی اللہ عنہ بھی خاموش نے، پریشان نے، نبی پاک علیہ السلام بھی پریشان نے۔ اے آندے نے اساں ابو بکر دے منہ تے تھپڑ مارنے یا پھر گواہ لے کے آؤ، گواہ نظر کوئی نہیں آندا۔ اتنوں قصاص دیاں تیاریاں ہو رہی نے کہ ابو بکر دے منہ تے تھپڑ مارنے، اتنوں آسمان تو جبرائیل رب دا قرآن لے کے آ جاندے نے، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے یہودی ابو بکر صدیق دی صداقت تے شک کر رہے ہیں، اے ابو بکر صدیق دی صداقت تے تنقید کر رہے ہیں، ابو بکر صدیق دی صداقت دے اندر حرف ڈال رہے ہیں، ابو بکر صدیق دی صداقت دے اندر لوگاں دے دلاں وچ شک پیدا کر رہے ہیں۔ میں رب گواہی دینا ابو بکر سچے نے، یہودی جھوٹے نے۔ اینا جو کچھ ابو بکر نے آکھے واقعی اینا یہودیاں نے آکھے ہے۔ میں دسنا کی جانا اے ابو بکر دے خلاف کٹھے ہو گئے اور اینا نے حضرت ابو بکر رضی اللہ عنہ دے منہ دے اتے تھپڑ مارنا چاہیا۔ میرے رب نے قرآن اتار کے حضرت ابو بکر دی حمایت کی تھی، ابو بکر رضی اللہ عنہ دا دفاع کیتا اور انہاں نو عزت دیتی، یہودیاں نو ذلیل و رسوا کر دیتا۔ اور کیتا دفاع رب نے کہ نہیں کیتا؟ اچھی بولو۔ تو انو اج ابو بکر رضی اللہ عنہ دے دفاع واسطے آکھیا جائے کہ نکلو تے نکلو گے؟ نکلو گے؟ آج جڑی کل پرسوں ریلی ہوئی ہے ماشاءاللہ تساں ثابت کیتا ہے کہ اسی ابو بکر صدیق دی صداقت تے مر مٹ جاواں گے، اور انشاءاللہ آئندہ بھی ثابت کر دے رہو گے۔ اور لوگوں جاگتے رہنا، اساں ابو بکر صدیق دی صداقت نو منوا کے رہنے، عمر فاروق رضی اللہ عنہ دی عدالت نو منوا کے رہنے، عثمان غنی رضی اللہ عنہ دے حیا نو منوا کے رہنے۔ اور لوگوں سنو، اسی صحابہ دی عظمت دا پرچم لہران دے رہاں گے، دشمنان صحابہ دا منہ کالا کر دے رہاں گے، مرتے دم تک دفاع صحابہ کر دے رہاں گے، کر دے رہو گے۔ آؤ میں اگے کو ماشاءاللہ چلو ماشاءاللہ ماشاءاللہ اللہ انہ دے جذبے نو قبول فرمائے ماشاءاللہ۔ چلو بس تشریف رکھو، او تشریف رکھو، اور ٹائم میرا پہ جاندہ چھے تشریف رکھو۔ ہاں جی آؤ میں دساں
میرے رب نے کیویں صحابہ دا دفاع کیتا ہے. اگے علماء نے تذکرہ کیتا ہے, میں بھی تھوڑا جا اشارہ کرنا چاہنا. اما جی عائشہ صدیقہ, کہہ دیو گج کے کہو, رضی اللہ تعالی عنہا دے اتے ظالمہ نے تہمت لگائی, منافقہ نے تہمت لگائی, کافرہ نے تہمت لگائی, کالے منہ والیاں نے تہمت لگائی. جی تو انہوں نے اما جی عائشہ صدیقہ دے اتے تہمت لگائی, میرے رب نے انہوں دے ایمان دیاں گوائیاں دیتیاں. آکھو گے کتھے گوائیاں دیتیاں؟ لکھیا 18ویں پارے دے اندر سورہ النور دے اندر اللہ نے انہوں دے ایمان دیاں گوائیاں دیتیاں. کی آکھیا میرے رب نے؟ اللہ نے فرمایا لولا اذ سمعتموہ ظن المؤمنون والمؤمنات بانفسہم خیرا وقالوا ھذا افک مبین. گل میں سمجھان لگا, توجہ فرمانا. جی تو اما جی عائشہ تے تہمت لگی تے خالی اما جی عائشہ تے تہمت نہیں جے لگی, بلکہ اما جی عائشہ دے سارے گھرانے تے تہمت لگی. اور پتہ جے نا کہ اگر اللہ نہ کرے, اللہ نہ کرے, اللہ کدی بھی نہ کرے, کسے دی ماں بہن بیٹی تے تہمت لگ جائے, او دے ویر منہ لکاندے پھر دینے, او دا خامد منہ چٹھان جو گا نہیں رہندا, او دا باپ باہر نکلن جو گا نہیں رہندا, او دے چاچے تائے باہر نکلن جو گے نہیں رہندے. ایک بی بی تے تہمت لگ دیئے, سارا خاندان متاثر ہوندہ ہے, سارا قبیلہ متاثر ہوندہ ہے, ساری برادری متاثر ہوندی ہے. پتہ دے نا لوگ تانے مار دینے, تو فلانی برادری دیں, تو فلانے قبیلے دیں, تو فلانے خاندان دیں. انہاں ظالمہ نے کلی اما عائشہ صدیقہ تے تہمت نہیں لگائی, بلکہ خانوادہ صدیق دے ہوتے انہاں نے تہمت لگائی ہے. اور صرف خانوادہ ابو بکر صدیق دے تہمت نہیں لگائی, انہاں ظالمہ نے میرے نبی دے صحابہ تے بھی تہمت لگائی ہے. حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے جنہ دے نال اما جی عائشہ نو انہاں ظالمہ نے منسوب کیتا ہے, انہاں صحابہ تے بھی تہمت لگائی ہے, انہاں میرے نبی دی بیوی تے بھی تہمت لگائی ہے, انہاں اما عائشہ صدیقہ دے خاندان تے بھی تہمت لگا دیتی ہے. تے میرا رب اے جدو تہمت منافقہ لگائی ہے, لیکن کچھ 2-3 مسلمان پکے مسلمان وہ بھی پراپے گنڈے دا شکار ہو گئے, جی میں آج بھی کئی کالے منہ والیاں دے پراپے گنڈے دا شکار سنی بھائی بھی ہوندے جا رہے ہیں. اور جناب میں ایک گل اپنے کولو نہیں کردا, ساڈے تحصیل وزیرآباد دے اندر ایک پنڈ ہے, اوتھوں دے ایک حضرت نے مینوں باقاعدہ واٹس ایپ دے اوپر کال کیتی, میسج کیتا, کہنے لگے حضرت سانوں کو اہل تشیع دی کتاباں دے حوالے چاہیے نے. میں کہا کی مسئلہ کی بنے ہیں؟ کہنے لگے ہون تے ساڈی مسجد دے نمازی بھی کہن لگ پینے تانوں کی لوڑ ہے کہن دی کہ نبی پاک دیاں 4 بیٹیاں نے, تیناں دا جو رول ہے تسی ایک ہی من لو. آج پراپے گنڈے دا اثر اہل سنت والے بھی متاثر ہو رہے ہیں. اہل سنت و مراد اہل سنت والجماعت حنفی ہون, بریلوی ہون, دیوبندی ہون, بھاویں اہل حدیث ہون, پراپے گنڈا اپنا اثر رکھ دے. اونا پراپے گنڈا کیتا تے بعض صحابہ بھی متاثر ہو گئے, اونا بھی کوئی جی جو دے وچ گل کر چھڑی. تے میرے رب نے جدوں اما جی عائشہ دی بریت واسطے آیتاں اتاریاں تے رب نے کی آکھیا ہے؟ فرمایا لولا, اللہ نے منافقاں نو نہیں آکھیا, منافق تے جان جہنم وچ, انہاں جانا ہی جہنم وچ. اللہ نے انہاں ایمان والیاں نو خطاب کیتا جڑے متاثر ہوئے سن پراپے گنڈے تو. رب نے آکھیا لولا اذ سمعتموہ ظن المؤمنون والمؤمنات بانفسہم خیرا
فرمایا مومن مرد تے مومنہ عورتاں نے جدو اما عائشہ دے متعلق تہمت والی بات سنی تے انہاں نے اپنی جاناں دے متعلق خیر والے کلمے کیوں نہ آکھے، انہاں نے انہاں دے متعلق خیر والی بات کیوں نہ آکھی؟ ایتھے اگر کوئی سمجھ جائے تو میں سمجھا دینا، رب نے انہاں اثر انداز ہون والے مسلماناں نو بھی مومن آکھیا ہے، اور جنہاں تے تہمت لگی ہے انہاں نو بھی رب نے بِأَنفُسِهِمْ خیرہ کہہ کے مومن آکھیا ہے۔ رب انہاں دے ایمان دیاں گواہیاں دے رہے ہیں، اور نال ہی میرے رب دفاع بھی کر رہے ہیں۔ دفاع کیویں کردے؟ اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون، اینا لفظاں تے غور کرے جے، اولئک مبرؤون مما یقولون، اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ نے کی فرمایا؟ فرمایا ظالموں، منافقوں، کافروں، بے ایمانوں، جھوٹ بول دے ہو، اما عائشہ دے تہمت لگام دے ہو۔ اللہ تو کی کہنا چاہنا ہے؟ فرمایا معاذ اللہ، اگر الیاذ باللہ عائشہ دے اندر کوئی یہ ہو جی کوئی گل بات ہوندی تے کدی میرے نبی دے نکاح وچ نہ ہوندیاں۔ اللہ کیوں؟ فرمایا کیونکہ میں قانون بنا دیتا ہے، گندیاں عورتاں گندے مرداں واسطے ہویا کردیاں نے، گندے مرد گندیاں عورتاں واسطے ہویا کردے نے، پاکیزہ عورتاں پاکیزہ مرداں واسطے ہویا کردیاں نے، پاکیزہ مرد پاکیزہ عورتاں واسطے ہویا کردے نے۔ اوے اگر معاذ اللہ عائشہ دی اندر کوئی یہ ہو جی گل ہوندی تے میرے نبی دے نکاح وچ نہ آوندیاں، اگر میرے نبی دے نکاح وچ آئیاں نے تے اس بات دی دلیل ہے کہ اللہ دے نبی بھی پاک نے تے اما عائشہ بھی، اور ستے ستے بولو اما عائشہ بھی، اللہ دے نبی بھی پاک نے تے اما عائشہ صدیقہ بھی۔ جیڑا اما عائشہ صدیقہ دے ہوتے تنقید کر دے او حقیقت دے اندر میرے نبی دی ذات تے تنقید کر دے۔ میرے نبی بھی پاک نے، اما عائشہ صدیقہ بھی پاک نے، اور میرے رب نے اگے گل کتھے مکائی ہے؟ فرمایا اولئک مبرؤون مما یقولون، اولئک مبرؤون مما یقولون۔ فرمایا ایک منافق کافر جو کچھ میرے نبی دے صحابہ نو آندے نے، جو کچھ اما عائشہ صدیقہ نو آندے نے، جو کچھ میرے نبی دے صحابہ دے متعلق بکواس کردے نے، میرے نبی دے صحابہ تے میری نبی دی بیوی اے سارے انہاں دیاں بکواساں تو بری نے، انہاں دیاں بکواساں تو، گج کے بولو انہاں دیاں بکواساں تو، اوے اج دے کالے منہ والیاں دیاں بکواساں تو بھی صحابہ بولو بری نے۔ اللہ تو انہاں لئی انعام کی رکھے ہے؟ فرمایا اللہم مغفرۃ ورزق کریم۔ اگر انسان ہون دے ناتے انہاں دے کھاتے وچ کوئی چھوٹی موٹی غلطی ہوئی بھی میں انہاں نال مغفرت دا وعدہ فرما لیا ہے، میں انہاں نو معاف فرما دیتا ہے، اور میں عزت والا رزق انہاں نو عطا کرن دا وعدہ فرما لیا ہے۔ اور دسو میرے رب نے اما عائشہ دا دفاع کیتا کہ نہ کیتا؟ میرے نبی دے صحابہ دا اللہ نے دفاع کیتا کہ نہیں کیتا؟ تسی بھی کر دے رہو گے انشاءاللہ۔ آج دا یہی پیغام ہے دفاع صحابہ واسطے، جو کچھ کرنا پیا قربانیاں دینیاں پیاں دیو گے انشاءاللہ۔ شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نبی دے پیارے دیوارے تے بیتی، نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، نبی دیاں فوجاں۔ واہ حبیب الرحمن یزدانی شہید، اللہ کر
کروٹ کروٹ جنت وچ اعلی مقام عطا فرمائے اور جنہ سے آبادی عظمت واسطے اپنے بچے تو آئے اپنی جاناں قربان کیتیاں اور کہہ گئے نے نا فرماندے نے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر تے غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی تے گل مکان لگا دفاع صحابہ واسطے ساریاں گج کے بولنے نبی دے صحابہ نو جو مندہ سنا سی او پاویں کو مرزا جیلمی ہوئے مندہ سنان والا پاویں اسحاق جیلوی ہوئے پاویں او کوئی کالے منہ والا ہوئے کوئی بھی بدبخت ہوئے نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم جہنم نو جاسی السلام علیکم